رحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ حمد خدا نو جیڑا خالق سنسار دا، امبروں پانی قدرت نال اتاردا، روزی رسان مولا ہر جاندار دا، وقت پر رزق کھلے مومن کفار دا، نام محمد والا کل جٹھار دا، لکھاں درود جو گیا مہراج نی، اللہ نے دتا اسنو ملکاں دا تاج نی، آج سونا جد آیا جہان تے، کفر اندھیرا ہے سی جن انسان تے، وعدت آوازاں نہیں سی ایک دی زبان تے، ہر ایک شیطان دشمن تائیں پکار دا، نام محمد والا کال جٹھار دا، نام محمد والا کال جٹھار دا، آن نبی نے کلمہ وعدت پکاریا، کافر مشرکانو سونے سنواریا، گاڑ دتا جہنڈا اللہ وعدے قہار دا، نام محمد والا کل جٹھار دا، چار چفیرے پیاں سونے دیاں دھمانی، کھلگ مٹھا سو شہن کر دتا تمانی، جے اللہ لے آوے موقع قدم جا چمانی، ہو جائے سمسامی اتے فضل غفار دا، نام محمد والا کال جٹھار دا، افضل تے بہتر جیڑا ساری خدائی تھی، تھمنا نہ رنا جس دی جدائی تھی، کافرانو مومن کیتا دل دی صفائی تھی، اسم گرامی جس دا درد سنسار دا، نام محمد والا کال جٹھار دا، اندر ورخانہ کیتا وعدہ رحمان نے، نام تیرے دا کلمہ پڑھنا ہے جہان نے، سب تو اچھا شان پایا سلطان نے، گھر گھر وچے پہنچیا ویکھو نام سرکار دا، نام محمد والا کال جٹھار دا، جے نیت بار چلو مکے شریف نی، بیت اللہ اندر جس دا بانے حنیف نی، ہر ملکوں پہنچن اوتھے جوان ضعیف نی، کالے تے گورے اوتھے کوئی نان تار دا، نام محمد والا کال جٹھار دا، سانو لیا رنگاں والے ہندوستانی جے، مدرے تے پھنک چینی جاپانی جے، گولے تے پتلے زلفاں والے ایرانی جے، ہے ہر ایک مرشد میری سچی سرکار دا، لوگ امریکن لمبے تے سیران دے بھارنی،
قادم آنے گورے اندلسی سارنی اپلی مسی رنگ گورے نیارنی ہر ایک جے خاتم میرے آمد سرکار دا نام محمد والا کالج ٹھار دا شیخ صاحب کے خطاب تو پہلے چھوٹا جہا وقفہ